کون مصطفیٰ علیہ السلام دی ذات گرامی سونے اے آندے نے مکے دی پتھریلی زمین چو پانی دے چشمے چلا مینوں رب کس کہنا جے میں تواڈے ہتھاں دیاں انگلاں وچوں پانی دے چشمے نہ جاری کیتے۔ ایک نا موقع تے سفر دے اندر ہی ایک اور مرتبہ صحابہ نبی علیہ السلام نو آ کے عرض کی تھی حضور پانی کوئی نہیں، ساڈے کول تے ہن پانی ایڈی وڈی نعمت ہے، قدم قدم تے ٹوٹی، قدم قدم تے نلکا، قدم قدم تے نہر، ایتھے رب دے کرم تے فضل نے کہ ساری زندگی سر سجدے اندر پہ کے شکریہ ادا کرے تے حق نہیں ادا کر سکتے۔ وہ لوگ سفر دے اندر چھپڑاں دا پانی پین تے مجبور ہوندے، جتھوں سواریاں پیندیاں اتھوں ہی مسافر پانی پیندے نے۔ نبی علیہ السلام دے حضور پانی کوئی نہیں، فرمایا جاؤ پتہ کرو سجے کھبے کتے تے اندازہ ہو جائے، پانی اگر کتوں مل جائے تے پانی لے آؤ۔ صحابہ دی ڈیوٹی لائی، صحابہ گئے، دوروں نظر پئی ایک بی بی پانی دیاں دو مشکاں انہیں ایک سجے ایک کھبے سواری تے رکھیاں نے تے آ رہی۔ بی بی نو روکیا، ہاں بی بی پانی کتھوں لے کے آئی ہیں؟ بی بی کہنے لگی بڑی دوروں لے کے آئی۔ بی بی کنی کو دوروں؟ کہنے لگی تسی اندازہ آپ کر لو کہ کل ایسلے دی میں ٹریاں تے ہن ایتھے پہنچی ہیں، اینی دوروں پانی لے کے آ رہی۔ کہنے لگے بی بی ساڈے کو تے اتنا ٹائم نہیں نہ اسی جا سکنے ہیں، ہن تو انج کر ساڈے نبی کول چل۔ بی بی کہنے لگی میں نہیں جانتی تہاڈا نبی کون ہے۔ کہنے لگے ہن بھاویں خوش ہو کے چل تے بھاویں غصے ہو کے جانا تے تینوں پینا ہی۔ بی بی نو لے گیا حضور دی خدمت دے اندر صلی اللہ علیہ وسلم۔ حضور اینجا مسئلہ بنیا، پانی بڑا دور ہے تے بی بی لے کے آن رہی سی۔ حضور مشکاں دیاں بھریاں نے، اساں اینو تہاڈے کول لے آندا ہے۔ کائنات دے امام نے مشکاں لوائیاں پانی دیاں، سبحان اللہ، میری سرکار نے مشکاں تے ہاتھ پھیرے ہیں، نبی نے مشکاں تے ہاتھ پھیرے ہیں۔ آپ فرماندے نے منہ کھول دیو، کھول دیتے۔ آپ فرماندے نے پانی ذخیرہ بھی کر لو، نہا بھی لو، سواریاں نو بھی پلا لو، اپنی ضرورت دا پانی جمع بھی کر لو۔ صحابہ نہا بھی لیا، جمع بھی کر لیا، پی بھی لیا، غسل بھی کر لیا۔ تے پیارے پیغمبر علیہ السلام نے اپنے غلاماں دی ضرورت نو ویکھیا کہ پوری ہو گئی ہے، فرمایا ہن ایدیاں مشکاں بھی بھر دیو۔ بی بی دیاں مشکاں بھر دتیاں۔ آپ فرماندے نے بی بی ویکھاں پانی گھٹیا تے نہیں، پانی گھٹیا تے نہیں، آندھی اے تے اگے نالوں بھی ٹیٹ ہو گئیاں نے، سبحان اللہ، اگے نال بھی بہتیاں بھر گئیاں نے۔ میرے آقا نے نا اینج چادر وچھائی، آپ فرماندے نے صحابیو لے آؤ جنہ تو طاقت ہے دے، اس بی بی نو کو تحفہ تحائف دینا چاہیے، آخر تواڈے اوکھے ویلے کم آئیے۔ صحابہ کوئی پنیر لے آ رہا ہے، کوئی چھوارے لے آ رہا ہے، کوئی کھجو جنہیں جوگا کوئی ایسی لے آ کے انج گٹھڑی چھوٹی جی بن کے اس مائی دے حوالے کر دیتی ہے۔ مائی نالے حیران ہوندی پئی، نالے سفر کر دیے پئی، اپنے قبیلے والیاں کول پہنچے، آندی ہے وے قبیلے والیو، اس بیچاری نو کی پتا سی اثر راز کی ہے، آندی ہے وے قبیلے والیو آج میں ایک بڑا وڈا جادوگر ویکھ کے آئی ہوں۔ اس بیچاری نو کی پتا سی کس ہستی دی زیارت کر کے آئی ہے، اور اسے واسطے مفسرین نے لکھیا کہ نبی علیہ السلام دے صحابہ جدوں اس علاقے دا رخ کیتا نا تے سب تو پہلا ایک قبیلہ مسلمان ہو گیا، کیونکہ بی بی رحمتاں تے برکتاں اپنیاں اکھاں نال ویکھ کے آئی ہے۔ سبحان اللہ، میرے بھائی میرے برادر، پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دے دشمن تے مخالف کہہ رہے ہیں اگر تو واقعی اللہ دا نبی ہے، حد
حتى تفجر لنا من الأرض ينبوعا أو تكون لك جنة من نخيل وعنب فتفجر الأنهار خلالها تفجيرا أو تسقط السماء كما زعمت علينا كسفا أو تأتي بالله والملائكة قبيلا۔ ایک ظالم نہ اس تو بھی اگے بڑھیا، انج بیت اللہ دا غلاف نے پھڑیا تے آندہ پتہ کیے ان کان ھذا ھو الحق من عندک فامطر علینا حجارۃ من السماء او ائتنا بعذاب علیم۔ اللہ میری توبہ، انج کعبۃ اللہ دا غلاف پکڑ کے آندا اللہ جے واقعی تیرا سچا نبی ہے۔ ہن ویکھو نا، چاہیدا تے اے وے کہ بندہ پہلی گل تے وے تحقیق کرے، قرآن پڑھے، حدیث دا مطالعہ کرے۔ نہیں آپ پڑھیا، نہیں پڑھن جوگا، علماء کو لو پوچھے، دلائل پوچھے، جناب تسی قرآن دی روشنی چ دسو، حدیث پاک دی روشنی چ دسو نماز دا طریقہ کی ہے، پیارے پیغمبر علیہ السلام دی نماز کیسی سی، تحقیق کرے۔ اللہ سانو بھی تحقیق کرن دی توفیق عطا فرما دے، آمین تے کہہ دے ہو۔ اللہ سانو بھی تحقیق کرن دی توفیق عطا فرما دے۔ اچھا بعض لوگ آندے نے جی ہن کی کریے، ویکھو نا ادھر جائیے تے آندے نے اسی حقتے ہاں، بریلویاں کول جاؤ آندے نے اسی حقتے ہاں، دیوبندیاں کول جاؤ آندے نے اسی حقتے ہاں، اہل حدیثاں کول جائیے او آندے نے اسی حقتے ہاں۔ یا اللہ سانو بہتیاں ایتاں روایتاں دا تے پتہ نہیں، یا اللہ جیڑے حقتے نے سانو انہاں دا ہی ساتھی بنا دے۔ کیوں جی اے بھی کچھ لوگ جیڑے چاہندے نے کہ حق دا رستہ ملے۔ میں پچھلے دفعہ جدو گیا نا سعودی عرب عمرے واسطے، ایک دوست میرے کو بیٹھا پاکستانی کہنے لگا میں اکثر دعا کردا سا، میں حالا کہنے لگا جی میں حالا اہل حدیث نہیں تے لیکن میں اکثر دعا کردا سا یا اللہ جیڑے حق تے نے سانو انہاں دا ساتھی بنا دے۔ آندا جی میری قسمت ویکھو میرے منڈے بھابی ہو گئے، میرے منڈے بھابی۔ ہن یہ تے بندہ دعا کر سکتا ہے نا یا اللہ جیڑا حق دے وے سانو او دا ساتھی بنا دے، لیکن نبی پاک دا دشمن ایڈا کمینہ تے ایڈا بدبخت ہے، کعبے دا غلام پھڑ کے آندا ان کان ھذا ھو الحق من عندک، اللہ جے اے واقعی تیرا سچا نبی ہے تے چاہیدہ اے سی اے آندا یا اللہ جے واقعی تیرا سچا نبی ہے سانو بھی یہ دا تابع دار بنا دے۔ کیوں جی کہنا تے یہی چاہیدہ سی نے، یا اللہ اگر یہ واقعی سچا نبی ہے سانو بھی یہ دا تابع دار کر دے، سانو بھی یہ دا ساتھی بنا۔ اے نہیں آکھیا، آندہ کیے ان کان ھذا ھو الحق من عندک، اللہ جے اے واقعی تیرا سچا نبی ہے اسی نہیں من دے فَأَمْطِرَ عَلَيْنَا حِجَارَةً مِّنَ السَّمَاءِ، اللہ اسی نہیں من دے ساڑے تے پتھراں دا می پا دے۔ جاؤ بے نصیبہ تیری قسمت سو گئی، تیرا نصیبہ سو گیا۔ امطر علینا حجارۃ من السماء، یا تے ساڈے تے آسمانہ تو پتھراں دا می پا دے۔ اوئتنا بعذاب علیم، یا پھر ساڈے تے کو دردناک جا عذاب ہی نازل فرما دے۔ ہن کائنات دے رب دا جواب ذرا نوٹ فرما لو۔ اللہ فرماندے نے ما کان اللہ لیعذبہم
جواب کڈا پیارا ہے، ما کان اللہ لیعذبہم۔ جویں بندہ کسے پنڈ ٹر جائے نا تے پنڈ جا کے کسی نال کو بدتمیزی کرے، کو زیادتی کرے، تے پنڈ دا نمبردار کسی اگلے پنڈ دے نمبردار نو جاندا ہوئے، وہ آکے چوری صاحب گالے وے تیرے پنڈ دا بندہ آیا سی، انہیں بڑی بدتمیزی کیتی ہے، علاج تے او دا اے سی بھی مار مار جتیاں او دا توں کڑ چھڑ دے، پر میں تیرے منہ نہیں چپ کر رہا، تیرے منہ نہیں چپ کر رہا، ورنہ او دا علاج تے بڑا پیڑا کرنا سی۔ عرش والے دا جواب سن لو، ما کان اللہ لیعذبہم۔ اللہ فرمان دے ہونگے سونےو اس بے ایمان دا علاج تے ایک ہوئی سی جو ایک کہن دیا پتھران دا می پا دیو یا عذاب نازل، علاج تے ایک ہوئی سی، پر ما کان اللہ لیعذبہم۔ سونےو میں اینا تی عذاب کیویں کلا انتا فیہم، تسی اینا ویچ رہندے ہو۔ سونے ہو میں کیویں نہ تے عذاب نازل کراں انہاں وچ تسی وس دے ہووے، یعنی میرے محبوب دا جسم پاک رحمت رحمت، اینا پاکیزہ تے اینا رحمت والا، جتھے محبوب دا جسم پاک ہووے اتھے رب دا عذاب آوندا۔ ما کان اللہ لیعذبہم وانت فیہم، میں تاں عذاب نازل نہیں کردا انہاں وچ تسی رہندے ہو پیا۔ اور مکے تے عذاب نہیں آیا، خاص کر کے جنی دیر تک پیارے پیغمبر علیہ السلام مکہ پاک چ رہنے، حال بتا جدو نبی علیہ السلام مکے ہجرت فرما کے آقا مدینہ طیبہ تشریف لے جاندے نے، مکے والے واسطے بھوک دا عذاب آیا، بارشاں نہیں ہو رہی، قید دی کیفیت پیدا ہو گئی ہے، اور انہاں دے اس مشکل ویلے بھی ساتھ دیتا ہے تے آمنہ دے لال نہیں دیتا ہے۔ بتا دے کینجے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی یمن دے علاقے دا ایک چودھری ہے، سمامہ دا نام ہے، اور میں ایک سیرت دی کتاب دیکھ رہا سا، سمامہ اپنے علاقے حالہ سردار سی، اپنے قبیلے دا لیڈر سی، چودھری سی، اپنے علاقے چو نکلیا تے پیس بدل لیا تے جا رہا حضور علیہ السلام نو قتل کرنے واسطے مدینے، تے راہ جو صحابہ نے انہوں گرفتار کر لیا۔ قسمت چنگی یا ماڑی، میں آنا ہونتے چنگی قسمت ہے نا، صحابہ نے گرفتار کر کے نا لے آکے مسجد نبوی دے تھم نال بن چھڑیا، اور حضور نو جا کے اطلاع دیتی، آقا دشمن ایک قابو آ گیا ہے تے پھڑ کے ایسا مسجد نبوی دے تھم نال انہوں بن چھڑیا۔ حضور تشریف لے آن لگے نے تے کائنات دے امام علیہ السلام جلوہ افروز ہوئے، ویکھیا قیدی مسجد دے ستون نہ بنیا، تے کائنات دے امام تشریف لے آئے، آپ فرماندے نے کیف الحال یا سماما، سناؤ جی چوری صاحب کی حال ہے؟ چودھری کچھ تپیا بڑا سی، کچھ آکڑ بڑی سی، غصہ بھی بڑا چڑھیا، کہنے لگا تیرے چہرے نالوں برا چہرہ کوئی نہیں نظر آؤندا۔ توبہ استغفر اللہ، میں تیرے شہر مدینے دا نام سنا تے میرے کلیجے آگ لگ جاندی ہے۔ ہن ایمان نہ دسو، ہاں ہوئے بھی دشمن، آئے بھی قتل دے ارادے تے قابو بھی آ جائے تے جواب بھی اگو انج دے اوکھے اوکھے دے وے، قابل رحم ہوندا اگلے مار مار تو نہیں کر چھڑ دے، پر سونیا تیرے حوصلے تو قربان جاؤں، تو اڈے حوصلے تو صدقے جاؤں۔ کائنات دے امام علیہ السلام نے تبسم فرمایا، گالہ حوصلے دیجئے، حضور نے تبسم فرمایا، ماریا بھی نہیں، مارن دا آرڈر بھی نہیں دیتا، تے آکھیا پتہ کی آپ فرمان دینے اپنے قبیلے دا سردار ہے،
اج دے بعد اے دا کھانا محمد والوں آئے گا، آج دے بعد دا کھانا میرے گھروں آئے گا۔ سبحان اللہ۔ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دوسری مرتبہ تشریف لے آئے۔ سناؤ جی کی حال ہے؟ او ہوئی جواب کائنات دے امام علیہ السلام دوبارہ سے بارہ حضور بار بار تشریف لے آ رہے نے، جواب او ہوئی بار بار دیندا تے غصے دی حالت دے اندر تے مولانا فرماندے نے تیسرے دن حضرت بیندے آکول نے، تیسرے دن حضرت بیندے آکول نے، اوے کیویں سماواں تیرے کوڑے جے بولنے۔ تیسرے دن حضرت بیندے آکول نے، اور کیویں سماواں تیرے کوڑے جے بولنے، والا اتاں تے ویخ کیتیاں کیوں اکھیاں انپول نے، آ شہر مدینہ جتھے رحمت غفار دی، زد او دیتے ترس آیا سرکارانو، اور زد او دیتے ترس آیا سرکارانو، چھاڑ دیو اینو حکم دے دیتا یارانو، اے جا کے تے ملے اپنے دوستاں یارانو، مارن سرداران نہیں عادت ابرار دے۔ فرمایا دیاں رسیاں کھول دیو سونےو دشمن، فرمایا کوئی حرج نہیں، رسیاں کھلیاں تے مسجد نبوی چو تیز تیز قدماں نال دوڑیا، جان چھٹی سو لاکھوں بھائے، قید وچوں رہائی مل گئی ہے، نکلیا دوڑیا مسجد نبوی چو تیز قدماں دے نال، اجے سونےو بقی دا قبرستانی کراس کیتا، ایک کھجوراں دے جھنڈ تھلے جا کے چھاویں کھلوتا تے ذرا طبیعت نو سکون آیا، فریش ہویا نا زدہ تے طبیعت ذرا سکون وچ آئے تے ہون اندر ضمیر بھی تے ہر بندے جو ہندہ ہی ہندہ، ضمیر بھی تے ہر بندے دا ہے یہ نا، کلہ ہی ہون سوچی پینڈے حالاں واز کرنا والا کوئی نہیں، خطاب کرنا والا کوئی نہیں، سمجھانا والا کوئی نہیں، اس ماما یہ کی کر کے آیا کی ہون دیا سی تو اندازہ نہیں کیتا، ذرا بیختے صحیح تو اپنا رویہ بھی ویخ، انہاں دا رویہ تے انداز بھی، سمجھانا والا کوئی نہیں، وچ بھی ایک ہے وے جیڑا بندے نو ملامت کردا ہے اور وہ آندا ہے اوے حق ویختے صحیح حق ہے کی ہے، ایویں ہی لڑائیاں وڈی پھرنا تے مخالفتہ چکی پھرنا، کوئی قرآن حدیث دا مطالعہ کرتے صحیح اور پوچھتے صحیح، ضمیر بھی کچھ ہے وے، ضمیر بولیا انہیں حس ماما چنگا بھلا سیانا بیانا بندہ ہے، عقل ماندے چودھری ایک قبیلے دا سردار ہے، تے ذرا اپنا رویہ دے وے، شاہدہ سی تو نرم ہندا او گرم ہندا، تے عجیب رویہ عجیب اندازے، تو گرم ہوندیا سے تے او مزید نرم ہوندیا سے، معلوم انج ہوندا ہے کہ جو کچھ میں ویکھ آیا نا انج جاپدا ہے او عام کوئی دنیا دا لیڈر نہیں، او تے واقعی اللہ دا رسول ہے۔ ہن اگے جان دی بجائے نا جننے تیز قدمہ نال گیا سی اس تو زیادہ تیز قدمہ نال واپس مسجد نبوی چاہ گئے، حضور تشریف فرمانے صحابہ بیٹھے نے، اے سامنے حضور علیہ السلام دے آیا، نگاہ نبوت اٹھی،
اور وہ نگاہ نبوت جیڑی ابو بکر تے پئی تے صدیق اکبر بن گیا، عمر تے پئی تے فاروق اعظم بن گیا، عثمان تے پئی ذوالنورین بن گیا، علی تے پئی حیدر کرار بن گیا، ابو ہریرہ تے پئی حافظ الحدیث بن گیا، ابن عباس تے پئی مفسر قرآن بن گیا، اور وہ نگاہ نبوت حبش تے بلال تے پئی تے مؤذن مصطفیٰ بن گیا۔ نگاہ نبوت اٹھی، سماما خیر نالی میں تے تینوں چھڑ دیتا سی، کہن لگا چھڑیا جے پر جان جوگا نہیں جے چھڑیا، چھڑیا تے ضرور جے پر جان جوگا نہیں جے چھڑیا۔ اچھا ہون خیر نال ہی آئے ہیں، آندہ لو اجے بھی کو کسر رہ گئی پوچھن دی کلمہ پڑھا دیو مینوں، کر لو مرید جی اللہ سچے دی من لا سچی توحید جی، تسی سچے رسول دلوں ہو گئی تائید جی، قسم خدا دی نہیں رہی گنجائش انکار دی۔ کلمہ پڑھیا مسلمان، کچھ وقت تے ٹھہرے، ایک دن حضور نو عرض کر دینے آقا جدھر مینوں صحابہ نے پھڑ کے لے آندا ہے نا، میرا اصل چ عمرہ کرن دا بھی ارادہ ہے سی، تے جے مینوں اجازت دیو تے میں عمرہ کراواں؟ فرمایا کوئی حرج نہیں، چلے گئے۔ مکے پہنچے، سرداراں نو پتہ لگا، مولا آخر لیڈر سی، سردار سی، چودھری سی قبیلے دا، بڑے بڑے سرمایہ دار سردار اگے بڑے، ملاقات ہوئی، سماما یار تیرے بارے ایک عجیب خبر سنی ہے بھئی تو محمد تو ڈردہ مسلمان ہو گئے ہیں صلی اللہ علیہ وسلم۔ کہنے لگے مسلمان میں ہو گیا پر ڈردہ نہیں، میرے دل نے گواہی دے دیتی ہو واقعی اللہ دے رسول نہیں تو ڈردہ مسلمان، فرمان لگے نہیں ڈردہ نہیں مسلمان ہویا، میرے دل نے تصدیق تائید کر دیتی ہے اور واقعی اللہ دے رسول نہیں تو ڈردہ مسلمان ہویا، تے ہارے دا نے آن کی ہے انہیں ہے ڈردہ تے پھر ڈردہ ہی صحیح جے انج تے پھر چلو تسی آدھے ہو ڈردہ مسلمان ہویا تے چلو انج ہی صحیح، پر گل اگلی میری سن لو، جننے دانے ہوندے نا مکے وہ میرے پنڈوں ہوندے نے، یعنی یمن دے علاقے چو، وہ سارے میرے علاقے چو ہوندے نے، تے مکے دے چودھریو ہن کھاؤ گے تے مینوں دسے آ جائے، چوری سی نا پورا پیر بھر کے مارے ہن کھاؤ گے تے پتہ لگے گا، انہیں سمجھا بھی ایویں ماڑا موٹا تتا ہوئے ہے تے غصہ آیا تے کوئی نہیں حالات ٹھیک ہو جان، جاندے ہیں بیان کر دیتا خبردار آج تو بعد مکے ایک دانا نہیں گندم دا جانا چاہیے، حالات بدلے، بھوک مرن ڈیا نے، ہن سارے آپس بہ کے کہنے لگے چلو سماما نو جا کے ملیے، وفد جا کے ملو، تے انہوں آکھو بھی چل جان پرا غصہ چھاڑ تے دانے مکے کلو، گئے وفد ملیا، چوری جی اسی تے سمجھے اسی وقتی طور تے کو ماڑا موٹا غصہ آیا تے چلو آلا ٹالا ہو جائے گا، تسی سچی مچی بیان لا دیتا، چھڑو پرا شریعت اپنی تھا، دین اسلام اپنی تھا، کاروبار اپنی تھا، تجارت اپنی تھا، چھڑو پرا کیڑے چکر چ پے ہو، سبحان اللہ۔ ہویا انقلاب ویکھو ایویں نہیں آیا، انقلاب ایویں نہیں آیا، کل تک جیڑا آندا سی نا سارے مکے چو سب تو برا چہرہ محمد دا نظر آندا، نعوذ باللہ، کل تک جیڑا آندا سی مدینے دا نام سنا میرے کلیجے اگ لگ جاندی ہے، اور یار آج ایسا انقلاب آیا، آندا مکے والے ہو کسے پلیکھے چ نہ رہا دے، ہن دانے لبن گے تے میرے نبی دیاں جتیاں وچوں لبن گے، ہن نہ دانے لبے، ہن اے سماما او سماما نہیں رہا، ہن دانے لبن گے تے میری سرکار دیاں قدماں چو لبن گے، جاؤ جا کے میرے محبوب نو منوا لو، ہن پھر سر جوڑ کے بیٹھے، ہن کی کریے؟ مدینے جائیے
ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਜਿਹੜਾ ਪੁਰਾਣਾ ਕੋ ਬਹੁਤਾ ਤਜਰਬਾ ਕਰ ਉਹਨੇ ਹੈ ਕੋ ਹਯਾ ਕਰੋ, ਕੋ ਅਕਲ ਨੂੰ ਹੱਥ ਮਾਰੋ, ਕਿਹੜਾ ਮੂੰਹ ਲੈ ਕੇ ਮੁਹੰਮਦ ਕੋਲ ਜਾਓਗੇ? तुसा मार मार के उन्होंने मक्कियों निकलन ते मजबूर कर दिता। तुसा ओदे बिलाल नू तप दियां रेतां ते लिटाया, तुसी ओदी सुमैया दे जिस्म दे टुकड़े कीते, तुसा इहदे खुबैब नू सूलियां ते टंगिया, तुसा ओदी जनीरा दियां अखां च लोहे दियां सलाइयां गरम करके फेरियां, ओदियां अखां नू बर्बाद कर दिता। तुसा ओदे राह विच कांटे बिछाए, तुसा ओदे गल च कपड़े पा के वट चाड़े, तुसा उन्होंने पागल दीवाना साहिर ते मजनून आखिया। और केड़ा मुंह लैके जाओगे? शरीक है तुहाडा, शरीक दे बूहे ते केड़ा मुंह लैके जाओगे? कहन लगे फिर भुखे मरन डे करिए की? आ वेख लै गल ते हौसले दिए, दुश्मन भी मनदा कि मुस्तफा नालों नरम दिल कायनात विच है ही कोई नहीं। और यार असी ते मां जम्मिया भरावां दा मरण तो बाद भी मुंह वेखना पसंद नहीं करते। वो साडे लई मर गए, असी उन्हां लई मर गए, भैणां साडे लई मर गईयां, असी भैणां लई मर गए। और असी ते निक्कियां निक्कियां मामूली मामूली गल्लां नूं पल्ले बन के नस्ल दर नस्ल, खानदार दर खानदार असी उन्हां दी हिफाजत करने आ। दिलां चों नफरतां, कीने, हसद ते बुग़ज़ जेहड़े ने उन्हां नूं पाल दे रहने आ। वेख लै सारी कायनात दे इमाम ने ते ए है भी दुश्मन है भी काफर है, आपस बैठे ने। उन्हें आख्या जे ओदे बूए भी नहीं जाना, ओनू जाके मनवाना भी नहीं, ते फिर भुखे मर जाइए दाने किथों लईए? उन्हें आख्या गल सुनो, ओ चंगा एडा, ओनू एक खत लिखो, उम्मीद खत ते ही मन जाएगा। ओ एडा नरम एक चिट्ठी लिखो मन जाएगा, ते जे ना भी मन्निया ते इज्जत साड़ी रह जाएगी। खत मेरे आका दी खिदमत दे अंदर पेश किया गया, आपनों पढ़ के सुनाया गया। तुहाडे रिश्तेदार, तुहाडे अजीजो अकारब, तुहाडे चाचे, तुहाडे ताए, तुहाडे अजीजो अकारब भुखे मरन डे ने, ते साडे हाल ते रहम कर। अपने गुलाम सुमामा नू कह दे मक्के वाल दाने पे छड़े। अल्लाह दी कसम है ए मौके ऐसे हुंदे ने, और गुजर कॉलोनी वाले हो, ए मौके बदले लैन वाले मौके हुंदे ने, ताने ते मेने देन वाले मौके हुंदे ने। मेरे नबी कह सकदे सन केड़े मुंह नाल मेरे को दाने मंगण डे हो? आका कह सकदे सन हुण अकल टकाने आई जे ना। मेरे नबी कह सकदे सन हया करो, शर्म करो, हुण केड़े मुंह नाल साडे कोलों सवाल कर दे? ना ना ना, मेरे आका नाले खत सुनदे ने पै, ते नाले नबी दियां अखां चों ज़ारो के तार अथरू जारी हो जांदे ने। ते आका ने इस चिट्ठी दा जवाब मक्के वालियां वल नहीं लिखवाया, सीधा जनाबे सुमामा दी तरफे भिजवाया। ते फरमांदे ने ओ सुमामा प्यारिया, ए हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, भावें नी काफर ऐ पर दाद के ते मेरे ने। ए हरम दे मुजावर कोल काबे दे डेरे ने, भावें नी काफर ऐ पर दाद के ते मेरे ने। ए रब दे गवांडी डाडे भुख ने अवेड़े ने, बहुता नहीं गुस्सा आदत नेक अबरार दी। उस मामा प्यारिया चल छड़ दे जान दे गुस्सा, क्योंकि मोमिन बंदे नू बहुता गुस्सा मुनासिब ही नहीं लगदा। अल्लाह दी कसम है मक्के वालियां दे इन्ना मुश्किल हालात दे अंदर उन्हां दा तावन कीता ते मेरे मुस्तफा ने कीता। और क्यों ना कर दे? कुरान जो कह रहा वमा अरसलनाका इल्ला रहमतल लिल आलमीन।
سونےو اساں تانوں جہاناں واسطے رحمت بنایا، سراپا رحمت بنا کے مبعوث فرمایا۔ اس واسطے دوستو پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام آپ دی ذات پاک سر دے والاں تو لے کے پاؤں دے ناخن تک رحمت ہی رحمت نے، سراپا رحمت نے۔ اللہ کو دعا ہے اللہ سانو ساریاں نو محبوب علیہ السلام دے نقش قدم تے چل کے زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک، اشہد ان لا الہ الا انت، استغفرک و اتوب۔